جناب علامہ ناصر الحسینی آپ تلہاڑا۔ اب آپ کے سامنے بحر المصائب جناب ذاکر اہل بیت علی رضا کھوکر آپ صاحبہ سامعین سے خطاب فرمائیں گے۔ سامعین تشریف رکھیے۔ بحر المصائب جناب ذاکر اہل بیت علی رضا کھوکر آپ صاحبہ سرگوش۔ رجب قربتن الاللہ صلاة والسلام یا حسین علیہ السلام۔ دوابر تنزیل نور امامت اللہم صلی علی محمد وآل محمد۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتکا علیہ وعلا آبائیہ فی هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزق طوعا وتمتعه فيها طويلا یا کاشف الکربی ام واجہ الحسین علیہ السلام اکشف کربی و کروب المومنین بحق اخیق الحسین یا ابا الفاضل العباس علیہ السلام۔ نزیلو کا حیثو متجاہت رکابی وزیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین۔ رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم الہ العالمین بحق سیدت النساء العالمین۔ ولی الامر علیہ السلام دے ظہور پاک تعجیل فرما الہی آمین۔ مالک اللہ وقت ظہور پاک اتنا شعور عطا فرما جو معرفت امام ہو جائے الہی آمین۔ کریم اللہ اس ذکر پاک نو صفحے ازانو مومنین دے بانیان دے تمام اہتمام نو بارگاہ علی وچ شرف قبولیت عطا فرما۔ جتنا اجر و ثواب بطور انعام ملے حاضرین و بانیان دے مرحومین دے نام اعمال چ درج فرما۔ کریم اللہ عظمت سیدہ سلام اللہ علیہ دا صدقہ تمام مریضان نو بشمول ایک مومن مخصوص اور انہاں دی اہلیہ ایک مومن دی ہمشیرہ مومن دا بچہ جنہاں دیاں دعاواں تواڈے میرے ذمہ نے حضرت ایوب کربلا علیہ السلام دا صدقہ شفاء کاملہ عطا فرما بحق معصومین علیہ السلام۔ کریم اللہ ساڑھے مملکت تے ملک پاکستان تے اور ساڑھی مظلوم قوم تے رحمت دا نزول فرما۔ بادشاہ اللہ وقت ظہور ناصرین امام شمار فرما۔ بعد ظہور پاک ولی الامر علیہ السلام دے قدمہ وچ مالک دی شائیت شہنشاہ دے لشکر شہادت نصیب فرما۔ قبولیت دعا دی خاطر حدیث پاک تے عمل کر دے جتنے تشریف فرماؤ بآواز بلند صلوات۔ صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ثابت ستم کی فوج پہ الزام کر دیا۔ واجب القدر عزت مواب سادات غیر سادات، میں اجدی اس نہایت ہی پاک و پاکیزہ محفل پاک کے ایک مخدومہ دی عزت دیاں 17 شروع کیتیاں جس پاک بی بی دے ایک ایک لقب تے پوری پوری زندگی بولے آ جا سکتا ہے، جنہاں دے القاب نے عقیلۃ القریش، عقیلہ آل محمد، امینہ امامت، ایک لقب ہے بی بی دا مشیرہ امامت۔ اس بی بی دی عزت و تکریم کوئی کتنی بیان کرے جس مخدومہ کو لوں وقت دے 4 امام مشورے لے کے کم کر دے ہوں امامت کو مشورے دینے والی، اور جتنے سید تشریف فرماؤ موسن نسل سادات، علی کی علی بیٹی، معاشرے بزرگ محترم بھائی جان کسے فرد مرشد دی نرینہ اولاد نہ ہوئے اس دے بیٹے نہ ہوئے تے صرف بیٹیاں ہوئے
تسی ویکھے ہوئے گا جس تے صرف بیٹیوں میں وہ آدھے اللہ دی مرضی عطا نہیں کیتے بیٹے تو اس دا اپنا نظام ہے، مگر یہ بیٹی میری بیٹی نہیں، یہ میرا پتر ہے، یہ میرا بیٹا ہے۔ جس دا بیٹا کوئی نہ ہوئے او دھیاں نو آکھ دے میرا پتر ہے، جدے حسنین تے غازی جائے پتر ہوگا۔ بھائی کیا بات ہے توڑے سنن، میں بسم اللہ کرا۔ پتر اگے خود امام جرت عباس بابے دی طرح تے حضرت علی فرما رہے ہیں یہ بیٹی نہیں میرا علی ہے۔ خود رسول فرمایا یہ بیٹی نہیں میرا حسین ہے۔ ادھی وجہ کی ہے ای میں 17 پڑھنی ہے، کیوں آکھ دے رہے نبی تے علی؟ منٹ مجھے دی دیئے گا، میں 17 پڑھن لگا۔ کیوں نبی تے اللہ دی دو حجت کیوں فرما دے رہے؟ کسے آکھیا میرا حسین ہے، کسے آکھیا میرا علی ہے۔ ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا۔ جرت پاک علیہ پڑھن لگا جی، بسم اللہ کریے۔ ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا تے کیتا انجے۔ کیوں آکھ دن ساڑھے گھر دا علی ہے اب تخت پر نہ بیٹھے گا بیٹا یزید کا، بی بی نے تخت شام کو نیلام کر دیا۔ بھائی بہت شکر یا علی علیہ السلام ادرکنی فی سبیل اللہ۔ 4:17 مزید تلاوت، اگرچہ میرے علم میں نہیں شیڈول کیے مگر میں بانی آنا کہ بھی صرف مصائب 35-40 منٹ پڑھ لو، مگر میں چاہنا مصائب دا دی باچہ سمجھ گئے، چونکہ رجب فاتح شام بی بی دے نام دا بھی مہینہ ہے۔ تو میں علیہ دے فضائل دیاں 2:17 اس لا فتح کی بیٹی نے دربار شام میں، لفظ دربار شام آئے، مومن دا شیعہ دا مغموم ہونا غم زدہ ہونا فطرت ہے، مگر اتھے میں علیہ دی فضیلت پڑھن لگا۔ باپ لا فتح آئے، یاد روے جو علی آکھے میری بیٹی نہیں میرا علی ہے۔ تو شام فتح کرن واسطے اللہ 90,000 نبی بھیجن، دمشق کو جگہ جنہوں مفتو بنان واسطے اللہ 90,000 انبیاء بھیجن۔ ایک نبی دی 1000 2,000 سال دی زندگی، لکھاں سال 90,000 نبیاں محنت کی تھی تے شام فتح ہوئی، مگر اس لا فتح کی بیٹی نے دربار شام میں سترمیا کا عبادت تسا کرو۔ بی بی جڑی شریعت بچان گئے، وہ شریعت کسے بھی پردادار نو تلوار اٹھا کے لوہے والی تلوار اٹھا کے میدان جہاد دی جنگ لڑن دی اجازت نہیں دین دی۔ اب بی بی پہنچ شام گئے، دربار دشمن دے، شام فتح کرنی ہے، یزید تو حسین زندہ باد منانے، بلکہ سیال کوٹ والے کسر یزیدیت تے پرچم حسینیت بلند کرنے۔ جنہیں بندے بیدار مغزی نال سن رہے ہو، بی بی کیسا بدلہ لے یزید تم اس لا فتح کی بیٹی نے دربار شام میں خطبے کی ذوالفقار سے مارا یزید کو۔ کیا کہنے بھائی، سلامت رہیں آپ۔ میں بسم اللہ کراؤں، اس لا فتح کی بیٹی نے دربار شام میں خطبے کی ذوالفقار سے مارا یزید کو، اور خود شامیوں کو شام میں اب بھی خبر نہیں بی بی نے کس گڑے میں اتارا یزید کو۔ آپ ہمیشہ سلامت رہیں۔ اور 2:17 اور پڑھئے اردو دیاں، او دے بعد ایک میں پڑھنی 4:17 سرہ کی ادب دیاں، اور پھر مصائب شروع۔ بیعت کا ذکر جس نے کیا تھا امام سے۔ نمال شاہ جی اے بھائی جان ایک پورا مسدس ہے ایک شاعر دا 6:17 میں چون کے دو نتیجہ پڑھن لگا۔ لڑائی دا کربلا دی لڑائی دا محاذ کربلا دا مقصد کے بڑے ہیں یزید دی طرفوں کہ حسین کریں میری بیعت۔ معصوم فرمایا مثلی لا یبایو مثلہو، مجھ جیسا، کلام امام ہے نا جی، اے امام الکلام ہے، مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا۔ یہ صرف ایک دور واسطے نہیں، یہ بادشاہ حسین قیامت تک دسے ہے۔ مالک فرما رہے نہ کوئی پہلا میرے جیسا اس جیسے دے سامنے جھکیا، نہ قیامت تک پھر جھکے گا۔
مولا کیتا انکار بیعت یزید دی طلب بھائی جو میری حسین بیعت کرے تو علی دی کیسا انتقام لیا یزیدیتوں بیعت کا ذکر جس نے کیا تھا امام سے بی بی زبان کاٹ کے لائی وہ شام سے بھائی سلامت ایک صلوات عظمت سیدات باواز بلند تلاوت کرو صلی اللہ محمد و آل محمد بی بی دا دنیا تے ورود ہے یکم شعبان المعظم یا 5 ہجری یا 6 ہجری پہلی شعبان تے آلیہ دی آمد جھانگ دے علاقے قبلہ میں مجلس پڑھن جا رہی آئی تے خان گڑھ دیکھ شاعر زوار حسین زوار کمال سرائے کی شاعر ذاکر ملک مختار کھوکر مرحوم زندگی بھر بھائی زوار دا کلام پڑھے بہت خوبصورت لکھاری سرائکی ادب دا او میں ایوب چوک جھانگج ملے تے انہاں آکھیا تساں پڑھنی ہے آج بی بی دے دن مجلس تے اے میں کچھ 17 لکھیاں نے اے میری طرفوں ممبر تے پڑھ دینا تے میرا حصہ ہو جائے گا یقین کرے جیسے سیالکوٹ والے میں اوہی 17 پڑھیاں تے پتہ نہیں کتنی دفعہ پڑھیاں او دے بعد جدوں بی بی دا فضائل پڑھے میں انہاں دے واسطے دعا کرن واسطے اے مخدومہ دی عزت دیاں 17 ضرور پڑھیاں نے کتنے سارے ہل سکتے ہیں سرائکی زبانے چنہ لکھے اجاں بی بی کل 2 سال دہائی اندہ ادب خلاف کریں دا العظمت للہ العظمت للہ العظمت للہ اے حق ہے جو ادا ہو گیا میں بسم اللہ کرا عجب جیو پہ اجے بی بی کل 2 سال دہائی اندہ ادب خلاف کرندہ ہا ادھے آپ زوار علی مولا بہ کے اوصاف کرندہ ہا یہ بھی 70 پوری مجلس ہے کائنات پڑھ دیئے علی بادشاہ دے قصیدے علی دیاں صفتاں کر دیاں تے علی امیر المومنین اس بیٹی دا فضائل پڑھ دیاں ہندے آپ جیو پہ ہندے آپ زوار علی مولا بے کے 4 سطر تے عبادت تکمیل ہندے آپ زوار علی مولا بے کے اوصاف کرندہ حاکیمیں جدہ سہند وچ اے ٹردی ہائی خالق انصاف کرندہ سار اٹھاونا جدہ سہند وچ اے ٹردی ہائی خالق انصاف کرندہ حاکیمیں خود رہل تو اٹھ کے این بی بی دا قرآن طواف کریں داہا العظمت للہ بھائی بڑی مہربانی بھائی کمال ہو گیا سلام ہے سیالکوٹ ضلع تو اڈی معرفت دیکھو زبان تے واہ واہ قبلہ تے اکھ دا وضو ہو رہی ہے تے 17 سن 6 یقین کرنا اگر میں 100 دفعہ پڑھے تو 100 99 دفعہ 4 پڑھنا تو ساں دو میں فضیلت سمجھ کے ذہن اجفات شام رکھ کے تو ساں مکمل عبادت کی تھی تو میں 17 مکمل کرا خود رہل تو اٹھ کے این بی بی دا اے موجزہ عالیہ دا قرآن طواف کریں دا لکھ دن اے باب العلم کو ایک بندہ سمجھے کافی ہے اے باب العلم کو سہند وچ اکثر حیران کریں دی آئی اللہ تو لے جائے شام الہی آمین شام جاؤ نا جڑے ظاہر شاموں گواہی دیونا جڑا سکھ دے اس بی بی دی عزت دا صدقہ پردیدار ماما بہنا بیٹیاں سمیت سید غیر سید مالک تو انہوں جلدی مخدومہ شام دی دہلیز دا سجدہ کران بی بی دی حرم پاک دا باب القبلہ ایران چو سونے دا دروازہ بن کے آیا حرم پاک انہوں اج بھی لگوئے توفہ دیتا ہی حضرت آگئے خمینی او دے اتے سونے دے پانی نال چوتھے امام دی حدیث لکھی ہوئی امام چہارم فرمین دن اے میری پھپی عالمہ غیر معلمہ ہے 5 بزرگاں واہ واہ کی تھی تے نتیجہ اگلی سطرے سے میری عبادت قبلہ تکمیل ہو جائے میں ممبر پاک تکھلا غیر ذمہ دارانہ گفتگو دیئے جگہ ہی نہیں کسے کولوں تصدیق کرانا چاہو تکر عالمنا عالم غیر معلم ایسا علم رکھنے والا جسے کسی نے پڑھایا نہ ہو جسے کسی کے پڑھانے کی ضرورت نہ ہو عالم غیر معلم نبیان دی صفت ہے علی کی بیٹی اوصاف انبیاء کی مالک علم لدنی کی مالک اے باب العلم کو سہن دے وچ اکثر حیران کریں دی ہائی جدہ ٹر دی ہائی تا بابے کو عباس دیاں شکلاں دے دی ہائی تو اڈی نسل سلامت ہوئی یار
کیا کمال ماحول ہے، کیا روحانیت ہے. چلو رخ پھر گیا، میں بھی پھیراں. توڑے آنسو ویک کے، توڑے چہرے ویک کے، مستور ہو کے اتنی ارادے دی ہائی اٹل. علی کی علی بیٹی مستور اکدن پردے میں چھپی ہوئی. کچھ جگہ ایسی ہوندی ہیں جتھے پردہ دار دی مجبوری بن جاندی ہے، رکنا پوندا ہے. مگر کیوں ناز آئی ہاشمی بہادرہ نو بی بی دی شجاعت تے، مستور ہو کے ایک لفظہ سی بھکا دیتا. سرکی دا لفظ ہے، ساڑی سرگودہ سے آلکوٹ ساڑی پنجابی چاندن سٹ دیتا، پھینک دیا. مستور ہو کے اتنی ارادے دی ہائی اٹل، زندہ زوار معجزہ جاگنو وکھا دیتا. وہ ایتا کمال ویک جو ردے ہوئے ہتھا نال تخت یزید چاہ کے ہوا وچ بھکا دیتا. دوسری بار دعائے اللہ لے جاوے تو انو شام. میں نے حکم سی جو شاید وقفہ ہونا ہے لنگر پاک آستے، اس وقفے دے وقت تک میں مجلس پڑھنی ہے. یہ جڑا ہون تک پڑھے فضائل آئی مگر توڑے آنسو لگ دے رہے. جہاں دے دروازے دے پہرے دار دا نام عباس آئی. فضیلت دا پتہ ہوئے تو دکھ سمجھ آندہ ہے. بلکہ اہلیان سیالکوٹ میں ہمیشہ درانہ مسائب نام ہی انکار فضائل دے. جس بی بی دے 16 ویرانوں پتہ نہیں جو ساڑی پاک بہن دا قد کتنے. سیرت مریم کبریٰ ایک کتاب ہے. زندگی چ موقع ملے خصوصاً سیدزادی ایک دن دی بھی تو ساڑی ماں پردے چ بیٹھیاں بیٹیاں ایک مرتبہ ضرور پڑھنا. عالیہ دی سیرت کتاب ہے، سیرت مریم کبریٰ. انہاں لکھے بھرا ویڑے چومینا تبی بھی گھر دے سینے ٹرے کدینا. اتنا ہی میں چاہ رہی آئی جو دل نرم مومن تے تسی کیڑا سونا. اور ہاں سادات دا وسدہ ویلا سن کے رونا سنت رسول ہے. پاک رسول اللہ وسد ٹیم مدینے بے کے امام حسین نو روندے ہیں. کربلا دے بعد تا ہندو بھی روئن، یہودی بھی روئن، عیسائی بھی روئن. پتھر، چند، سورج، ستارے، آسمان، کائنات دی درخت، ہر جنس روئیے. شیعت جمعی حسین نو رون آستے ہیں. میں مرشد قدیم ممبر پاک تو پڑھ دیا نہیں آکھیا جیڑا رون آیا یا جیڑا رون نہیں پیا سکدا اٹھ کے چلا جائے یا جا نہ ملے. نا گھروں ہر کوئی ٹردہ ہے غریب نو رون. تے او دی وڈی دلیل ہے کہ پردے لگے ہوندے ہر مجلس وچ. پردے دے پیچھے ہوندیاں ساڈیاں دھیاں تے بہناں. تے ہر تے جنازے تے ہی بندہ دھی لے کے نہیں جاندا. میں وہی پڑھ دینا جی. بادشاہ میرا اج دل سی میں علی دی دی دربار دی پیشی پڑھدا. روز جو سیال کوٹ حاضر ہیں چونکہ میں دربار پڑھے فضائل میں علی دی پی جس میرا ذہن مڑے قبلہ اللہ زندگی کرے اللہ مالی ناصر صاحب دی او پڑھ دے بیان شام دے دربار دی پیشی دا ماحول. تو میں انہاں دی مجلس تو استفادہ کر کے اج معاف کر دے اگر تو سید ہو. میں اتنی ہی ستر رکھدا دنیا دے بندے ساڑھے رون واسطے آن دی وڈی دلیل ہے. اے پردے چ او بیبیاں بھی بیٹھی ہوں سن جنہاں خون دے رشتہ داران دے جنازیاں تے کوئی نہیں جان دیندا. میرے اپنے مشاہدے تو اڈے مشاہدے چوئے گا قریبی رشتہ داران دی فوت کیے تھے بھی مرد جا کے ٹو علاقے دے نواب مرد جان دین فاتحہ پڑھان دین. دھی بندہ اس جنازے تے لے کے جاندہ ہے جتھوں نبدی نہ ہوئے. توڑی مدینے والے سرداراں تو نہیں نبدی ساڑی نہیں نبدی بادشاہاں تو تے اسی دھیاں لے کے غریب نو رون آن دیا. اس لئے میں قبلہ کدی بھی نہیں آکھیا جو ہر کوئی رون آئے کوئی تھوڑا لو لے گا. رونا ہے اپنی عاقبت لئی کسے اور تے کوئی احسان نہیں. تے حسرتیں ہوندی جنہوں 72 جنازے تے ایک وین دی اجازت ملی. بھائی جان جڑی ویران دے سامنے مرشد گھر دے سین اتنن ٹر دے جنہاں دے 16 ویرانوں پتہ نہیں ساڑی مخدومہ بہن دا قد کتنا ہے. جڑے ساورے گھر تو پیکی حویلی تک ایک گلی دا فاصلہ ان کر دیاں جو ماں مباہلچ گئی آئی. جہن دے لہجے تے بابے دی آواز دا پردہ آئی. جڑی بابے علی دے سامنے بی بی بلند قرآن نن پڑھ دے او 12-14 منٹ دا بازار دا سفر آئی 48 گھنٹے چ طے کر کے
اس بی بی دے سفران دا صدقہ ہون دوبارہ دعا آئی میرا اللہ جنہ ہائے کی تھی جنہ وامر مجبوری نہیں کی تھی جیڑے شام دنا سن کے دکھی ہوئے انہوں شام دی زواری کرا مالک جدہ شام جان رزق کتنا دیں ازادار کلہ کوئی بھی نہ ہوئے یا ماں نال ہوئے لودرے والے یا بہن ہوئے یا دھی ہوئے پھر ملنگ جی زوار گزرے بابا جی توڑا حکم آئی تک 70 پیادہ پھر زوار گھر دی غیرت لے کے اس بازاری چو گزرے جتھو غیرت اللہ علی دیاں دھیاں نال گزرے پھر تو انو ذاکرہ علمہ تو کدے نہ پوچھنا پوسی جو کفن سجاد دا خون کیوں نہ ہی رکدا اور میں پڑھن لگا فاتح شام دی دربار دی پیشی اے علی دی دھی دا قتلے حسین دے بعد حسینیت بچانا ستے کتھائیں بی بی نہیں آکھیا میں مر جاواں سید امتیوں واحد ہے شرابی دا دربار جتھے بی بی آکھے میں موت آ جاندی تیرے نال بولنا نہ پہندا ازادار پوڑی بچھانا لے دا خلوص جو شریفہ دا آنسو ایڈا سونا آ گیا ہر بندہ ہی رونے جو مشغول ہے الحمدللہ روحانیت والا اور انتظار نہ کراما قبلہ 14 میں 22 دفعہ دا بہن پھر آدھا زبارہ 12-14 منٹ لگ دن بازار مکدے اگوان دے دربار جتھے بازار مکدے تے دربار تک کل 70 قدم دا فاصلہ اس 70 قدم میں 15 اذانہ سنیا توڑی بھائی نسلہ سلام انجی روئی دے یار انشاءاللہ یہ عقیدت مودت توڑیاں نسلہ نو نصیب جڑے بچے نہ سمجھے انہوں نے بیٹا انج سمجھا وہاں 70 قدم تے 72 گھنٹہ پھر حالت ایسی آئی دوسرا سید مجلس یقیناً سادات تشریف فرما حسن تے سادات دے دکھ سادات دے سامنے نہایت ہی احتیاط و احترام نال پڑھنے پوندن بھائی جان ایسی مجبوری آئی کوئی ہک بوے آتے 12 نو بہنا پوندا آئی کوئی ہک جھنے آتے 12 دیاں 12 جھن پوندیاں صدقے ہو جاواں ہزار بیٹھے کھڑے بھائی شمولیت دی تیاری کرو تے میں 72 گھنٹے انتظار کر کے اے لفظ ہے جتھے سید دا پتہ لگ سی جنہاں نو جاندہ انہاں تو علاوہ مجلس پاک سید زادے کتھے بیٹھے نے بازار مکہ باب ساعت عبور ہویا اللہ دی کائنات دی وڈی شریف زادی زمانے دے کمینے دے دربار آ گئی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر سن قبلہ جی سوکھا لب گیا نا دین مذہب کوئی ہوئے رکھو اتھے شیعہ سنی دیتی گل ہی نہیں مگر اہل سنت بھائی اتھے آنکھو تے قرآن تے حلف دینا کعبہ لے جاؤ غلاف کعبہ پکڑ کے تو ان قسم دینا آج اگر ساڑی دی بہن دے سر تے چادر ہے تا احسان اس دے جیڑی 9 گھنٹے شرابی دے دربار اچ کھڑی رہی مدینے والے عجیب کریم سردار ہیں کائنات تے علی اصغر دی پیاس مشہور ہے نا امام حسین غریب الوطن سردار دی بے کفنی مشہور ہے تے علی دی لٹی چادر روندے علی اصغر دی پیاس حسین دی بے کفنی تے علی دی دے برکنواں تے کیسا عجیب نظام ہے کیڑے تو ذاکیہ کریمی تکریمی پڑا جیڑا تسائیو دے نا دیاں سبیلہ اللہ کربلا دا زوار بنا بھی جاندہ کفن کوئی نہ ہی ہو کفن ونڈ دے جہندی چادر کوئی نہ ہی آج بھی جا شام دے حرم دے دروازے چ برکے ٹنگے کھلن تے نال لکھیا کھلے کسے دی میری قبر تے بغیر چادر دے واہ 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 آفرین مرحبا جرکم اللہ میرے پاک مالک تو اتھے راضی ہو میں بھائی کمال ہے مجلس پاک دا ماحول بھی کمال تو اڈا معیار بھی کمال الحمدللہ سوچ تو سونی عبادت ختم کریے جتنا وقت حکم ہی اس دے اندر میں اپنی نوکری تمام کرن لگا بی بی تو انو عزتہ نصیب کرن کربلا تے شام دی زواری
1657 میل دی تھکی ہوئی 64 رات دی جاگی ہوئی 72 گھنٹے انتظار اچ کھڑی ہوئی دربار دی پہلی پیشی تے 9 گھنٹے روز اسی پڑھنے نا 9 گھنٹے چانگ ضلع میں ایک دفعہ بڑی مدت پہلے آکھیا 9 گھنٹے گزر گئے اتھے ایک سکول ٹیچر ہیں ریٹائر ہیں عربی دے استاد نالے پیش نماز ہیں مجلس سے چوٹ کھلوتے انہوں میں نے کہا پتر ذاکر مولوی نہ گنوایا کرو گھنٹے میں آکھیا قبلہ کنج پڑھیے انہوں آکھیا 9 گھنٹے نہ ہوئے تے صرف 1 منٹ ہوئے ایئی تے ویکھو کھڑی کونے تے آئی کتھے اللہ توڑا بھلا ہوئے توڑی مدد نال میرے 2 آنسو آگے میری مخدومہ توڑی عبادت تو پرسہ قبول فرمان مسافرہ مظلوم دے نام دے سانگے توڑا مہمانہ بغیر کسی انتظار دے اب نتیجہ پڑھنا لفظ اگلا مشکل ہے ایک سطر میں رک کے اس لئے پڑھ رہے ہیں جو میری ہر سطر توڑے دل تے نقش ہوئے تو جس مقصد واسطے آئے ہو پورا ہوئے ہائے نہ صحیح ہانج نہ صحیح ٹھنڈی سانس تے بندے دی نکلے شام چوائی رازی ونجے جڑے کرسیاں تے بیٹھے ہیں او تھک پہ روم دا عیسائی سفیر میں بسم اللہ کرا دربار اس تخت نال والی کرسی تے بیٹھا ہی تے ایسا کہ میں بیٹھ کے تھک گیا بڑی دیر ہو گئی انہوں نے کھڑایا ہی سان بٹھایا ہی 10 اے خوشی کیوں ہے اے عید کیوں ہے اجے نہ رویے شراب دے نشے چ مخمور تے بدمست بغیرت آدھے ایک باغی دے قتل دی عید ہے میرا ایک باغی آئی جنہوں میں قتل کرائے او دے قتل دا جشن ہے ہائے کر سکو تا اچھا جڑے ساڑھے اہل سنت میں مانو رسول دے پتر نو قتل کرا کے تے مسلمان پہ آدھے ساڑھی عید ہے جڑا پوچھنا لے او دا مذہب عیسائی ہے امتی حضرت عیسیٰ علیہ السلام دا او پہ آدھے تیرے باغی دا جرم کی آئی قبلہ آرام نہ لو سفید ریشن او بیٹھن دی جا پہ لگ دیں میں رک گیا جو میں اگلا لفظ آکھاں عیسائی پوچھ دے تے نام نہاد کلمہ گو تے سوالے جنہوں مرائے یوں دا جرم کی آئی شرابی آدھے او نماز نہیں پڑھ دا آلیہ دی جرت تو گال شروع ہوئی آئی نا اتھے ہی مکان لگنا بس ایسا کہ نماز نہیں پڑھ دا تے جمیں حضرت فضہ نو بی بی بنائے ہوئی آئی نا پردہ جناب فضہ دی کانڈ تو اپنی زخمی پیشانی اٹھا کے آلیہ فرمایا اماں ہون ہٹ جا پردیاں دے موسم گزر گئے میں جیڑا حسین بچان واسطے پتھر چل دی آئیاں میرے حسین ویر نو ایک شرابی پیادہ حسین نماز نہیں پڑھدا حضرت فضہ دن یا ماں نہ ساد یا اگو نہ ہٹا کیوں اماں فرمایا لوگ شراب پہ پیندن تے تم علی دی تھی ہیں ہائے کر سکو تا حضرت فضت سید زادے روزانہ ایک مرتبہ سلام بھیجیا کرو کم از کم ایک مرتبہ جناب فضت سید سلام بھیجیا کرو 9 گھنٹے دی پیشی ہے اگے آئی جناب فضہ دی کنڈ مگے فاتح شام تے پورے 9 گھنٹے ایک بھی پیر زمین تو نہیں اٹھایا بادشاہ دیاں پاک دیاں کدی سجا پیر کدی کھبا پیر فضہ نہیں چاہیا بی بی پوچھے میں پیر نہیں چاہے فرمایا آلیہ توڑے سار تے چادر کوئی نہیں توڑے پیرنچ نہ لین کوئی نہیں اگے شراب پہ پیندن میں سوچ دیا متے میں سجا پیر چاہاں تے توڑا اوئی پیر زمین تے ہوئے کسے غیر دی نگاہ نہ پیران تے پہ جائے میں برداشت نہیں کر دی 9 گھنٹے دے بعد جد آکے نہ ہٹ جا علی دی میں تیرا غریبی دا پردہ میں عباس تے بعد تیرا برکہ بن کے شام آئیاں کیوں ہٹیں دے ہو فرمایا اماں تو ہٹ جا کسی غیر دی جرت ہی نہیں میں نے ویکھے میرے آسے پاسے انما یرید اللہ دا غلاف ہے میں جس کم وسط شام آئیاں جیڑا کم میرے ذمہ یوم الست لگائی اس دا وقت آ گیا فضہ نو ہٹا کے بی بی آکھے اس کو خاموش لفظ خاموش اتنا اثر آئی علماء لکھ دن جدہ منہ کھلا ہی کھلا رہ گیا جدہ بندہ ہی بند رہ گیا دربار دے سینج گھوڑے کھڑے ہیں جدہ پیر اٹھے آئی زمین تے نہیں لگا جدہ زمین تے آئی اٹھے نہیں نکاریاں تے ڈھول وجاون والے چوٹ مار دے رہے آواز کوئی نہ آئی زیدی صاحب قبلہ فرما گئے خطیب آل محمد گلی چو اونٹ گزر رہے ہیں انہاں دے گلیاں چ گھنٹیاں اونٹ چل دے رہے گھنٹیاں دی آواز بند ہو گئی
اور بی بی دے خطبے دا ایک جملہ تے ازادار دا قبر تے کفن تک رون دا سامان بی بی رو رو کے پیا دن انقلاب زمانہ ہے مجھ جیسی کو تجھ جیسے سے بولنا پڑا آفرین مرحبا جرکم اللہ بی بی فرمایا ہونا کی اکھے کیوں مرا رہی میرا حسین یاد نماز نہیں پڑھتا حالیہ فرمایا میرا تے او نمازی آئی جاندہ قتل لے سارے سجدے چاہیے جتھوں میں فکرہ لیا ہے نا جو علامہ علی ناصر صاحب دی تقریر او پہ کر دیاں معاشر دے میدان اچ حسین دے قتل دے گواہ دی بات ہون سمجھو جو میں 35-36 منٹ تو اٹھے کیوں لینے تے میں کیوں آکے معافی مانگ کے میں وہی پڑھا جڑا قبلہ چھڑیا ہے جدہ بی بی آکے نا میرا سجدے چ قتل ہویا یزیدہ دے کوئی گواہ عالیہ فرمایا پہلی گواہ میں جڑی 70 قدم تے قرآن چاہ کے واسطے دیں دی رہی پھر ایک معصومہ اشارہ کر کے آدھن دوجی گواہ ہے جڑی 4 قدمہ تے ہاتھ بندی رہی پھر مخدومہ فرمایا نا 900 کرسیاں تے 200 لوگ ایسے بیٹھے جڑے میرے حسین دی آخری نماز دے چشم دید گواہ ہیں توڑے مذہب وچ ماتم صرف جائز نہیں واجب عبادت ہے اگر تیار بیٹھے ہو بی بی فرمایا تو ساڑی گواہی مننی نہیں جو ساڑا تو دشمن ہے انہا میری گواہی دیونی نہیں ہے تیرے خوشامدی تے زر خریدن پر گواہ میں ایسے پیش کرے سا معاشر دی عدالت اچ نبی مانوے سر اللہ دی عدالت اچ تیریاں نسل نمننا پوسی جو حسین نمازی آ کیڑے گواہ بی بی آدھی آنکھیں تا او خنجر بولے واہ بھائی واہ آفرین مرحبا جرکم اللہ او خنجر کلام کرے جس خنجر نال میرا نمازی ویر سجدے چکٹھا بی بی آدن جے توں آنکھیں تمہیں او گواہ پیش کران اے تیرے درباریاں چو کسے نو بولن دی جرتی نہ روے بے غیرت دے جواب تو پہلے پھر دعائے اللہ شام لے جاوے جیڑا گیا ہے او میری گواہی دے وے جتھے عالیہ پہلا خطبہ پہ پڑھ دیاں او مسجد حال جھکی جگہ ہے وہ تو قریباً 20 فٹ اچھی جاتے بیٹھا ہی بے غیرت تے بی بی دے اس ہاتھ تے 17 قدم تے قبر ہے جس قبر چ یحییٰ بن زکریا نبی دا کٹے ہویا سر دا بی بی قبر والے پاسے رسی چ گردن پھیر کے آدن اللہ دا نبی میں سچی ماں دی سچی تھیاں میں ویر دی آخری نماز دا گواہ چاہی دا قبر چھڑ تے گواہی دے ایسی سترے دے بعد میں 2 وین کرنے جتنا وقت میں حکم دے گئے سنو موگ گیا 2-4 منٹ اضافی مانگ رہے ہیں جو میں اپنی مجلس دا نتیجہ دے کے جاواں میں ازائی انداز دا ایک وین سنا کے جاواں سر نبی دا شک قبر چو باہر آیا تے ہائے کرنے والے بلاند نہیں ہویا زمین دے نال نال سفر کر دویا نبی دا سر تخت دے قریب آ کے دے میں یا نبی گواہی دینا حسین سجدے شہید ہویا پھر نبی دے کٹے ہوئے سارے چو آنسو لڑن لگ پے تے رو رو کے نبی آدھے نلی دی تھی معاف کرنا میں بلاند ہو کے تخت بیٹھے دے برابر آکے تیرے ویر دی نماز دی گواہی دیندہ مگر میں اچھا اس واسطے نہیں ہویا تواڈے وال کھلے ہوئے مرحبا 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 عظم اللہ ہو جورکم عظم اللہ ہو حق ادا کر دیتا سیال کوٹ راضیاں شبیر دی امہ راضی انہیں نبی دی گواہی دے دربار پڑی ہے بڑی لمبی مجلس ہے جوانی نصیبوں نے عزیز محترم ایک کی وینڈ کرن لگا جب بدلے نے دربار دا ماحول تاخت والے بے غیرت سمجھے جو میری فتح شکست جو بدل گئی لوگاں دے ذہن تو عالیہ دے خطبے دا اثر ہٹانا ستیسا کہ جنہ کربلا سیدہ نو مارے ہے جنہ رسول دے پترہ نو قتل کیتا ہے او سار بھی لے آؤ ہتھیار بھی لے آؤ تے آؤ میرے تخت دے سامنے کسے بہادری دے سناؤ میں تو انو انعام دے ماں قاتلان دی فہرست جو سب تو پہلے علی اکبر دا قاتل ایک ہاتھ چک لکڑی دوجے ہاتھ چلی اکبر دا سر ہس دو یا اتھو گزریا جتھے پالنا لی ماں رون دی کھلی آئی آلیت تخت درمیان آکے آدھے انعام دے میں حسین دا محمد دی شکل آلا پتر ماریا ایک کمینہ دے میں آکھے ہتھیار لے آؤ جدے نال ماریا توں ایک بلند لکڑی لے آئے
اے بے غیرت حساس کیا دے خالی لکڑی گوائیے اے دے اتہائی نیزے دا پھل تے او پھل میں علی اکبر دے جگارے تروڑ چھوڑے آئی جدہ پتہ لگا سے اس وڈا ظلم کیتا یزید انعام دیتا ہے تے قاتل رسے آئے آدھے میرا کام وڈائی تے انعام تھوڑا ہے قاتل رسے آتے علی اکبر دی ماں ہاتھ ملے جائے 18 سال برکے چپالے آئیو کربلا لوے کیا دیا اکبر میں کوئی نیزیاں واسطے پال دی رہی ہے اکبر تیرا قاتل انعام تو رسدہ بھی ہے ماں اجے جی دی کھڑی ہے آفرین مرحبا اجرکم اللہ اور وہ آخری سطر جی دے واسطے میں 4 منٹ منگے قاتل آن دے رہے انعام لین دے رہے قاتل نچ دے رہے شراباں پیچ دیا رہیاں تے غریب دیاں بہنا چوپ کر کے کھڑیاں رہیاں قاتلہ سب تو آخر تے او بے غیرت آئے جے دین دا کعبہ گرایا ہے واہ واہ مرحبا اجرکم اللہ مظلوم کربلا دا قاتل الحسین منی و انا من الحسین دی تفسیر رسول دی گردن تے خنجر مارن آلا شمار بے غیرت ایک ہاتھ غریب دا سر چاہیا ہویا نہیں میں جلدی آ گیا کھڑے ہو کے ہائے کرن والے میں تو ساں جواب دیو میں جلدی چاہ گیا تاں نہ سمجھے میں آکھے ایک ہاتھ چ مسافر دا سار میں مجلس چھڑنی ہے وقفہ ہو جانے راہ تے سوچ دا جاویں اس ایک ہاتھ نال کین چاہے ہو سی یا ہاتھ تھلے تے سار اتے سیدے تے اشارہ کر کے بیٹھا دے انج چاہے سی میں صدقے ہو جاواں مظلوم دی دی جی وہ پہ یار دھی بھی وے دی پئیے تے بہن بھی وے دی پئیے سار چاہ کے انگلی تے خنجر بھنگا کے طاقت دے سامنے آساس کیا دے وڈا انعام میں دے میں رسول دا پتر قتل کیتا ہے یزید آدھے میں 2 جگیران رہے تے بسرے دیاں لکھ دیتیاں تیرے نصیب چوئیاں تین مل جاسین ایتھے دربار نکا دنام کیوں مگ دیں سار اچھا کر کے آساس کیا دے 2 جگیران دا لالچ پیا دے نئے میرے ظلم دا کارل اللہ نے سکتا توڑے لکھ دے زا لے مشاہی تیرے 9 قاتلے او ناکام ہٹے وہ اتھے کئی نہیں جرا تو وکھائی کیوں شمر بے غیرت حساس کے آدھائے جدہ میں پہنچا او دویں پیوتے تھی بیٹھے کبے کو گاللہ ماتام جدہ میں پہنچا او دویں پیوتے تھی بیٹھے کبے کو گاللہ یادہ نائی اٹھ دی پیو دے آئیو سینے تو میں چھڑکانا لے اٹھائی جدہ میں پہنچا اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم الذین ظلموا سوری کہ چند منٹ زیادہ ہو گئے رب العزت ذکر و مجلس